سب نبیاں دے سلطان دی ایک تصویر دا نام حسین ہے۔ سب نبیاں دے سلطان دی ایک تصویر دا نام حسین ہے۔ اصحاب نبی دی عزت تے توقیر دا نام حسین ہے۔ جس دین تے پہرا دے چھڑیا شمشیر دا نام حسین ہے۔ جس حق باطل وچ ونڈ کیتی تقریر دا نام حسین ہے۔ سبحان اللہ کو تخریب دے کالے دور اندر تعمیر دا نام حسین ہے۔ جس ظلمت نو رسوا کیتا تنویر دا نام حسین ہے۔ جو لکھی خون دی دھارا نے تفسیر دا نام حسین ہے۔ جو پتھر دل نو موم کرے تاثیر دا نام حسین ہے۔ حسینی ماما دے پتر بولو یزیدی دفع ہو جان در تعلق کی کوئی یزیدیاں دا اور سنو جو لکھی خون دی دھارا نے تفسیر دا نام سارے کہو تفسیر دا نام حسین ہے۔ جو پتھر دل نو موم کرے تاثیر دا نام حسین ہے۔ جیڑا مصلح سی سب امت دا او دے ویر دا نام حسین ہے۔ جیڑا بچ قرآن دے چرچائے تطہیر دا نام حسین ہے۔ حسین سارے بولو حسین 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 وہ توجہ کرو جیڑا مصلح سی سب امت دا او دے ویر دا نام حسین جدا وچ قرآن دے چرچائے تطہیر دا نام۔ ہن اس شعر تے کسے چپ نہیں رہنا۔ جیڑی اج بھی سند عقیدے دی وہ جیڑی اج بھی سند عقیدے دی تحریر دا نام تحریر دا نام حسین اسی آصف جس دے نام کر ہاں اس پیر دا نام جیڑی اج بھی سند جیڑی اج بھی سند عقیدے دی تحریر دا نام حسین اسی آصف جس دے نوکر ہاں۔ اے مصرع اگلا پڑھنا جے 5 باری پڑھنا تو پھر اگے چلنا ہے۔ جیڑی اج بھی سند عقیدے دی تحریر دا نام حسین اسی آصف جس دے نوکر ہاں اس پیر دا نام اس پیر دا نام اس پیر دا نام
حسین اسی آصف جس دے نوکر ہاں اس پیر دا نام حسین